الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأہل بیتہ وأولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لك ذکرک آمنت باللہ صدق اللہ العظیم۔ تمامی احباب درود پاک پڑھئے۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا ماشاءاللہ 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 کافی دیر دی اے پاک بزم تسی سجا کے بیٹھے ہو۔ میں عرض کیتا ہے درود و سلام پڑھو۔ درود و سلام نو انج نہیں پڑھنا چاہیے جویں اسی پڑھ رہے ہیں۔ پہلی حدیث پاک سماعت کیجئے۔ صحیح مسلم دے اندر صحیح حدیث پاک ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندن جڑا بندہ میری بارگاہ دے اندر ایک مرتبہ درود پڑھدا ہے اللہ اس بندے اُتے 10 رحمتاں نازل فرماندا ہے۔ یاد ہو گئی ہے؟ دوسری حدیث سماعت کیجئے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندن جدوں کوئی بندہ جمعۃ المبارک والے دن میری بارگاہ دے اندر 200 مرتبہ درود و سلام پڑھدا ہے رب کائنات اس بندے دے 200 برس دے گناہ معاف فرما دیندا ہے۔ آئے یاد ہو گئی ہے؟ تیسری حدیث سماعت کیجئے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدوں کو عام بندہ درود پڑھے نا اجی میں ہون تساں پڑھے ہے انج کو درود پڑھے تے پھر فرشتہ میرے تک درود لے کے آندا ہے، فرشتہ میرے تک درود لے کے آندا ہے تے جدوں کو عاشقاں دی طرح درود پڑھے فرشتہ لے کے نہیں آندا، میں خود اپنے غلام دا درود آپ سننا۔ آئے 3 حدیثاں میرا خیال ہے آج دے درس اندر آج دے لیکچر اندر آج دے خطاب اندر کافی نے درود و سلام دے موضوع تے نقیب محفل صاحب کیوں آکھی دا درود و سلام پڑھو، صبح درود پڑھو، شام درود، لوکاں لڑائی پا کے اپنا جناب فرقے بنا دیتے، جماعتاں بنا دیتیاں، کسی آکھے اذان تو پہلے نہ پڑھو، کسی آکھے اذان تو بعد نہ پڑھو، کسی آکھے ایس ٹائم نہ پڑھو، کسی آکھے ایس ٹائم نہ پڑھو۔ انہاں نو دفع کر کے سنی ایک ہی گل جاندا ہے کہ درود و سلام ہر عبادت دا وقت مقرر ہے لیکن درود دا وقت مقرر نہیں۔ رب کائنات دی بارگاہ دے اندر عرض کریے یا اللہ کدوں پڑھیے؟ اللہ فرماندا ہے صلو علیہ وسلموا تسلیما، ہر وقت درود پڑھ، ہر وقت درود پڑھ۔ یا اللہ کیوں؟ اللہ فرماندا ہے میں بھی پڑھنا تسی بھی پڑھو، میں بھی پڑھنا تے تسی بھی پڑھو۔ کیوں آکھیدہ درود و سلام پڑھو؟ میں حسن پھلا نال تلدا ویکھیا، میں عشق خاراں نال رلدا ویکھیا، کی ہویا میں بھل گیا واں دوستو، میں آدمی سووار بھلدا ویکھیا، کعبے نو سجدہ میں کراں کعبہ بھی کردا ویکھیا، خود خدا محبوب تے درود پڑھدا ویکھیا۔
بھئی جنہوں سمجھ آئیے وہ ذرا انج درود پڑھے جی میں نبی دے غلام پڑھ دینے پڑھئے الصلاۃ والسلام علیکہ یا جنہوں حدیثاں یاد ہو گئی یعنی او پڑھے بندہ الصلاۃ والسلام علیکہ یا حسن بے مثال ویخ کے آمینہ دلال ویخ کے حسن بے مثال ویخ کے آمینہ دلال ویخ کے آمینہ دلال ویخ کے حسن بے مثال ویخ کے مل کے کہہ لو آمینہ دلال ویخ کے حسن بے مثال ویخ کے سونیا دے مان ٹوٹے گئے سونیا دے مان ٹوٹے گئے سونیا دے مان ٹوٹ گئے سوہنے دا جمال ویخ کے سوہنے دا جمال ویخ کے آمینہ نہیں پڑھنا ہے میرے نال پڑھنا ہے آمینہ دلال ویخ کے حسن بے مثال ویخ کے دائیاں بھی حیران رہ گئیاں دائیاں بھی حیران رہ گئیاں دائیاں بھی حیران رہ گئیاں اونٹھنی دی چال ویخ کے اونٹھنی دی چال جڑا سمجھ گیا پڑھے اونٹھنی دی چال ویخ کے آمینہ دلال ویخ کے آمینہ دلال ویخ کے حسن بے مثال ویخ کے یمنی با ایمان ہو گیا یمنی با ایمان ہو گیا یمنی با ایمان ہو گیا میرے والے یمنی با ایمان ہو گیا انگلی دا کمال ویخ کے انگلی دا کمال ویخ کے آمینہ دلال ویخ کے آمینہ دلال اجے بھی آواز تھوڑی ہے میں کہنا مل کے پڑھو نبی دی نعت تاکہ پتہ لگ جائے سنی ایویں اپنے نبی دا ذکر کر دیں کہ اگر یاد پاں لہرا سکتے ہو جوم جوم کے پڑھو تاکہ عرشاں تے خدا راضی ہو جائے مدینے وچ سونا مصطفیٰ راضی ہو جائے آمینہ دلال ویخ کے حسن بے مثال طالب دیدار ہو گیا طالب دیدار ہو گیا طالب دیدار ہو گیا رب ذوالجلال ویخ کے رب ذوالجلال ویخ کے آمینہ دلال ویخ کے آمینہ دلال
حسن بے مثال ویکھ کے غار بھی او خوشیاں کرے غار بھی او خوشیاں کرے غار بھی او خوشیاں کرے یار نال یار ویکھ کے یار نال یار ویکھ کے آمینہ جنہوں سمجھ آ گئی ہے آمینہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے مستانہ کیوں نکیرہ تو ڈرے مستانہ کیوں نکیرہ تو ڈرے مستانہ کیوں نکیرہ تو ڈرے سامنے لج پال ویکھ کے سامنے لج پال ویکھ کے آمینہ دلال ویکھ کے آمینہ دلال ویکھ کے حسن بے ایک باری مل کے کہہ لو آمینہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے سونے دمان ٹوٹے گئے سونے دمان ٹوٹے گئے سونے دمان ٹوٹ گئے سونے دا جمال ویکھ کے سونے دا جمال ویکھ کے آمینہ دلال نعرہ تکبیر آخری بجے تے ہاتھ چوک کسی کندر ٹیلا کے نعرہ رسالت نعرہ نعرہ حیدر علماء حق اہل سنت کمال ہو گئی اللہ ماشاءاللہ ماشاءاللہ نہیں گل ہے ماشاءاللہ وستے رہو اللہ خیر فرمائے اللہ رب العزت دی حمد و ثنا تمام حمداں تمام تعریفاں تمام خوبیاں اللہ رب العزت دی ذات والا صفات دے واسطے نے جدی ذات وچ بھی کوئی ادا شریک نہیں جدی صفات وچ بھی کوئی ادا شریک نہیں جدے افعال وچ بھی کوئی ادا شریک نہیں جدے اسماء وچ بھی کوئی ادا شریک نہیں اہل سنت و جماعت دا مرکزی بنیادی اولین عقیدہ اے وے او جڑا ساڈا رب اے او وحدہ لا شریک ہے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام مصدر کائنات صدر بزم کائنات تاجدار کائنات سردار کائنات سالار کائنات منبع کائنات فخر کائنات محور کائنات مطلوب کائنات مقصود کائنات رونق کائنات اصل کائنات جانے کائنات جانے جہان کائنات آقا انعامدار مدنی تاجدار حضور سرور کائنات فخر موجودات دنائے سبل ختم الرسل انیس الغریبین حضور رحمت للعالمین حبیب کبریاء احمد مجتبی شافع روز جزا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس و اطہر و اعلیٰ و بالا دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستو عزیز بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج دا اے عظیم و شان پروگرام سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے دے نال
اسی اپنی جامع مسجد دے اندر سجا کے بیٹھے ہیں جس دے اندر ماشاءاللہ میرے مسلک دے علماء اکرام بھی تشریف فرما نے اور سیاسی سماجی مذہبی ہر طرح دی شخصیات ماشاءاللہ محفل دے اندر موجود نے. میری مراد ساڈے محترم بھائی خرم سجاد گل صاحب، محترم جناب عزت مآب جلال خان صاحب، عزت مآب جمعہ خان صاحب، محترم جناب گل برادران جتنے ماشاءاللہ اے گل برادران نے جنہاں نے اس بزم دا اہتمام کیتا ہے، اور محترم رانجا برادران ماشاءاللہ اے سارے بیٹھے ہونگے. میرا دل چاہتا ہے میں کلے کلے دا نام لاں زبان تے باعث برکت سمجھاں. کیوں؟ جڑا نبی دے ذکر دی محفل سجائے وہ کوئی چھوٹا موٹا بندہ نہیں ہوتا، وہ بڑی شے ہے، وہ بندہ بڑا عال ہے، وہ بندے دا نصیب ہی بڑا عال ہے. کیوں؟ یہ کوئی چھوٹے موٹے بندے دا کام نہیں نا. لیکن وقت دے دامن اندر اتنی گنجائش نہیں کہ میں نام لاں، نہ مینوں نام لکھے. لیکن اہل سنت و جماعت دا عقیدہ اور ایمان ہے کہ جنہ دی یہ بزم اسی سجا کے بیٹھے ہیں وہ ساڈے ناماں نو بھی جان دے نے، ساڈے کماں نو بھی جان دے نے. تو ماشاءاللہ پورا محلہ، پوری کلونی، پورے محلے نو میں مبارکباد پیش کرنا چاہنا جنہاں نے اتنی خوبصورت محفل دا انتظام و انسرام کیتا ہے. میری دعا ہے جننے بھی اس محفل دے اندر کسے قسم دا بھی تعاون کیتا ہے اللہ انہوں دارین دیاں نعمتاں دے نال مالا مال فرمائے. اور علی بھائی محمد علی گل ماشاءاللہ انہاں نے اور باجوہ برادران پورے سارے ماشاءاللہ اے دے اندر شامل نے. اور میرے مسلک دے عالم دین عظیم خطیب حضرت علامہ مولانا افضل قادری صاحب ماشاءاللہ آپ ہو جی ماشاءاللہ ساڑھے بزرگ ساڑھے دلان دا چین اکھان دی ٹھنڈک ماشاءاللہ ساڑھی اس مسجد دے امام صاحب اللہ انہ دے علم اندر عمر اندر عمل اندر برکتاں عطا فرمائے. اور ماشاءاللہ بڑے سادہ اور درویش بزرگ عالم دین میرے اسٹیج اتے تشریف فرمانے. اور اے بھی میرے واسطے فخر دی بات ہے کہ علامہ محمد افضل قادری صاحب ماشاءاللہ آپ تشریف فرمانے. انہاں نال اے تواڈی ذمہ داری ہے کہ او بندے بڑے اعلیٰ قسمت دے مالک ہوندے نے جڑے بندے اپنے اماماں دے نال پیار کردے نے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمایا ہے وَمَنْ جَالَسَ عَالِمًا فَكَأَنَّمَا جَالَسَنِي، جڑا عالم دین دی محفل وچ بیٹھا ہے وہ انج سمجھے جی میں میری محفل وچ بیٹھا ہے. وَمَنْ صَافَحَ عَالِمًا فَكَأَنَّمَا صَافَحَنِي، جنہیں عالم دین نال مصافحہ کیتا ہے انہیں میرے نال مصافحہ کیتا ہے. وَمَنْ زَارَ عَالِمًا فَكَأَنَّمَا زَارَنِي، جنہیں عالم دین دے چہرے دی زیارت کیتی ہے انہیں میں محمد دی زیارت کیتی ہے. انہاں نال پیار کرنا ہے، انہاں نال محبت کرنی ہے. اے جڑے 2 نمبر پیران دے اسی ہتھے چڑھے ہیں نا، کدے کسے کول تویز تے کدے کسے کول دھاگا. 2 نمبر پیر اگر مر جاننا تے اہل سنت و جماعت دا آج ہی بول بالا ہو جاندا ہے. اے جتنی بدنامی دا باعث بنے نے تے اے تیرے مسلک دے بروپیے تے جناب لٹیرے بنے نے تے تم بھی جا کے بڑے چاہ نال، تیری بیٹی بھی جا رہی ہے، اپنی بہو نو بھی لے کے جا رہے ہیں، خود بھی جا رہے ہیں کہ جی پیر صاحب کو دم کروان واسطے جانا ہے. تے انہوں نے پاویں 6 مہینے ہو گئے نہاتے بھی نہ ہون تے جناب تسی جا کے انہاں دے اپنا پیر تو پی رہے ہو. اے جہلیت ہے، اے دے تو باز آن دی ضرورت ہے. میں ایک بڑا قیمتی موتی دینا چاہنا، اوے جدو تینو دم کران دی ضرورت پہ اپنے امام دے کول آیا کر، انہاں کولو پھوک مروایا کر. رب کعبہ دی قسم ہے 5 وقت دی نماز پڑھ کے اللہ دا قرآن پڑھ کے جدو انہاں پھوک مارنی ہے نا اللہ تینو شفاواں عطا فرما دینی. اے مسلک دی بدنامی دا باعث بنے نے اے لوگ. انہاں نے جنازہ کٹ کے رکھ دیتا ہے تے ہر بندہ دوسرا تیسرا جنہوں کوئی نہ پوچھے وہ ساڑھے مسلک تے اٹیک کرنے واسطے بہ جاندہ ہے. جنہوں کرو کوئی دوسری وری سالن نہ دوے وہ بھی ساڑھے مسلک واسطے بحث کرتا ہے. اے میلاد کتھے لکھی ہے، اے معراج کتھے لکھی ہے، اے انگوٹھے کتھے لکھے نے، اے چنڈیاں کتھے لکھیاں نے. وہ کیوں کرتا ہے؟ اس واسطے کہ جگہ تو دیتی ہے. اگر جگہ نہ دیتی ہوندی رب کعبہ دی قسم اے لوکی اتھے ہی مر جاندے مک جاندے. کیوں؟ اہل سنت و جماعت دا عقیدہ تے ایمان اللہ دا قرآن سونے نبی دا فرمان ہے. جڑا کو سنی بیٹھا ہے بولے سبحان اللہ. ساڈا عقیدہ کوئی کسے مراسی دا کڑیا ہویا نہیں، کسے مولوی دا بنایا نہیں. اے عقیدہ اللہ دا قرآن سونے نبی دا فرمان ہے.
لیکن انہوں بدنام کرن دی کوشش کیتی گئی ہے. آج ہر بندہ بات کرتا ہے, اسی کہہ رہے ہیں نہیں الحمدللہ اے دے اندر کسے قسم دی کوئی کمی پیشی ہو سکتی نہیں. تو ماشاءاللہ علامہ افضل صاحب ماشاءاللہ تشریف فرمان ہے, انہاں دے نال میرے بڑے پیارے ساتھی بڑی محبت کرنے والے محترم جناب محمد عمران گجر صاحب جڑے کہ 99 جنوبی چک تو تشریف لے کے آئے, انہاں دی وساطت دے نال ماشاءاللہ میری ایتھے حاضری ہو رہی ہے. اللہ انہاں دے بھی علم عمل دے اندر برکتاں عطا فرمائے. اور ماشاءاللہ میرے برادر مکرم محترم جناب شہزاد مدنی صاحب ماشاءاللہ انہاں نے حکم فرمایا. باقی جتنے میرے ثنا خان علماء اکرام اور معزز مہمان آئے ہو, اللہ سب دا آنا جانا قبول فرمائے. اللہ سب نو دارین دیا نعمت عطا فرمائے. بڑی توجہ دے نال میں جتنی تقریر کرنی ہے مینوں نہ ٹائم دیتا ہے کہ کوئی 2 گھنٹے لانے نے ٹکا کے. ہو گئے نے تواڈے 2 گھنٹے, اے میں چیک کر لیا تھانوں ماشاءاللہ تسی 2 گھنٹے تسی تے ماشاءاللہ کافی پریشان ہو گئے. میں تے ویسے ہی کئیاں بندیاں نوں خطرہ پہ گیا 2 گھنٹے تقریر ہونی ہے تے اسی مسیتے بواں گے, اور میں اونجی گل کیتی ہے تسی آکھو ذرا سبحان اللہ. ایڈی جلدی نہ پریشان ہو جایا کرو, میں جلدی گفتگو ختم کرنی ہے بڑی توجہ دے نال. لیکن میری ڈیمانڈ ہے وے حشاش بشاش چہرے میرے سامنے موجود نے, بڑی محبت دے نال تسی بیٹھے ہو. میری ڈیمانڈ ہے وے کہ میری ایک جملے دے اتے غور کرنی ہے, ایک پوائنٹ اتے غور کرنی ہے. انشاءاللہ جتنیاں باتاں ہون گیاں میری زبان ہوے گی, اللہ دا قرآن ہوے گا تے سونے نبی دی سونی شان ہوے گی. شیر جڑے اسی شیر پڑھنے ہیں نا, اے ساڈا ذوق ہے, اے ساڈا ذوق ہے. میں انشاءاللہ ذوق بھی پورا کراں گا لیکن نال اپنے عقیدے دی ترجمانی بھی کرنی ہے. بڑی توجہ دے نال پہلا ٹپ دینا چاہنا, جملہ دینا چاہنا. میں کہا خوش بخت ہو نبی پاک دے ذکر دی محفل سجا کے بیٹھے ہو. گل شروع ہے جی سیالوی صاحب ماشاءاللہ میری اللہ توانو خوش رکھے. بڑا سونا سونڈ ماشاءاللہ. او پیر سید نجم شاہ صاحب فرمایا سی نا کہ میں آواں تے سرگودے دے اندر تے سونڈ اے ہی لگنا چاہیے, تے میں بھی آکھاں کہ میں اس علاقے چاہواں تے سونڈ اے ہی لگنا چاہیے. تسی نہ بھی آکھو گے تاں بھی یہ لگ جائے گا. انج بولو سبحان اللہ. بڑی توجہ آندا ہے خدا جب کسی ماشاءاللہ نقیب محفل نے بڑے جوہر وکھائے, بڑی اچھی نقابت ماشاءاللہ. مینوں اپنا بھائی عباس خضر صاحب دی یاد آ رہی سی, بڑی محبت دے نال ماشاءاللہ انہاں دا عکس جڑا ہے انہاں دے اندر نظر آ رہا سی. اللہ انہاں نوں بھی برکتاں عطا فرمائے. توجہ ہے تے گل شروع کریے, آستہ بولیے ذرا. میں نا خدا جب کسی کو اوجے کمال دیتا ہے, خدا جب کسی کو اوجے کمال دیتا ہے اسے مصطفیٰ کی چوکھٹ پہ ڈال دیتا ہے. پچھلے بندے بھی بول دینے پہ تسی بھی ذرا آکھو ماشاءاللہ. کیا بات, جنہوں سمجھ آ گئی ہے. خدا جب کسی کو اوجے کمال دیتا ہے اسے مصطفیٰ کی چوکھٹ پہ ڈال دیتا ہے. نعرہ رسالت لگایا کرو مل کے اے دیوانوں, یہ وہ عمل ہے جو شجرے کھنگال دیتا ہے. بلند آواز نال نعرہ ماریا تے گل مینوں ایک اور یاد آ گئی ہے. آندا ہے مجھے مشکل سے کیا خطرہ نبی کا نام کافی ہے. میں اٹھ پینا جے نہ بولے تسی جنہوں سمجھ آ رہی ہے. مجھے مشکل سے کیا خطرہ نبی کا نام کافی ہے. اجل کا روک دوں گا رستہ نبی کا نام کافی ہے. قبر میں یا نبی کہہ کر جو میں اٹھ بیٹھا, قبر میں یا نبی, سمجھو میں کی کہہ رہا ہوں, قبر میں یا نبی کہہ کر جو میں اٹھ بیٹھا فرشتوں نے کہا ارے سونے دو نبی کا نام کافی ہے. کیا بات ہے. بلند آواز نہ
اس نوجوان دی نظر ایک اور گل کرنا چاہنا انہیں نعرہ کیوں لوایا ہے ایویں نہیں لوایا اے دے اندر اے دا کمال نہیں اس ماں دا کمال ہے جنہیں دودھ پلایا تے درود و سلام پڑھ کے بلایا اس ماں دا کمال ہے شہزاد صاحب اس ماں دا کمال ہے اس بچے نو داد دینا چاہنا آندہ ہے گلی گلی میں نبی نبی کی صدائیں دیتا ہوں گلی گلی میں نبی نبی کی صدائیں دیتا ہوں میں منکران رسول کو سخت سزائیں دیتا ہوں ذکر مصطفیٰ کرنے سے جب ملتی ہے خوشی مجھے میں اپنی ماں کو انگنت دعائیں دیتا ہوں کمال ہو گیا بولو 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 جو سمجھ آئی ہے اللہ ماشاءاللہ ماشاءاللہ نہیں نہیں ٹھیک ماشاءاللہ جانے ماشاءاللہ زندہ باد زندہ باد ماشاءاللہ ایک بندہ آندہ ہے میلاد کتھے لکھے ہے میں کیا اسی تو آڈے سامنے پوری لائبریری رکھ دئیے تساں کیڑا مننا ہے جی بھئی گل ہے نا عقیدہ لے کے جاؤ عقیدہ تساں کیڑا من جانا ہے آندھے جی اسی تے مننا گے میں کہا تو انو سوائے فضال عمال تو کوئی چیز مننو یاد رہی ہے تساں تے خالی عمران صاحب ماشاءاللہ تساں تے خالی اپنا جناب اون نہیں پڑھیا تے خالی او دی اندر تے دین نہیں نا اے تے دین بخاری پڑھ مسلم پڑھ ترمذی پڑھ ابو داؤد پڑھ نسائی پڑھ ابن ماجہ پڑھ تو قرآن پڑھ قرآن دی تفسیراں پڑھ تفسیر نعیمی پڑھ تفسیر جلالین پڑھ تفسیر مظہری پڑھ در منصور پڑھ اپنا جناب تو پڑھیں گا تے سمجھ آئے گی نا کہ محمد نو اللہ نے بنا کے کی کلے ہیں تو پڑھیں گا تے سمجھ آئے گی نا آندہ میلاد کتھے لکھی ہے جڑی گل میں او دے سامنے کیتی ہے نا تیرے سامنے بیان کرنا چاہنا میری ماما بہنا بھی سماعت کر کے جان میرا نوجوان بھی سن کے جائے آندہ میلاد کتھے لکھی ہے میں کہا ملا جی بڑھ بڑھ کرن دی ضرورت نہیں اے میلاد پتہ کتھے لکھی ہے آندہ کتھے میں کہا اے میلاد اللہ نے ہر عاشق رسول دی قسمت دے وچ لکھ دیتا ہے بھائی جنہوں سمجھ آئیے بولیے یار بڑے مٹھے بول دیو تسی اے میلاد اللہ نے ہر عاشق دی قسمت اندر لکھ دیتا ہے اچھا جی اسی اپنے نبی دا میلاد کیوں منانے ہیں سنو ذرا پھر کرنے ہیں مٹھی تقریر بھی اگے جا کے مزیدار ہے تے تسی ذرا دو تین پوائنٹ یاد رکھنے نے اللہ رب العزت فرماندا ہے ما کان اللہ لیعذبہم وانت فیہم اے دا سادہ پنجابی ترجمہ اے وے اللہ فرماندا ہے سونیا جدوں تک تسی انہاں دے وچوں نا میں انہاں نو عذاب نہیں دینا میں انہاں نو عذاب نہیں دینا تے علامہ افضل صاحب پھر میرے نبی نے کو کی عرض کیتی ہے یا اللہ جے میری وجہ دے نال تو انہاں نو عذاب نہیں نہ دینا تے میں اپنے غلاماں نو کیتے کلیاں چھڈنا بھی کوئی نہیں میں اپنے غلاماں نو کیتے کلیاں چھڈنا نہیں اے دنیا دے اندر تے میں دنیا دے وچ انہاں دے نال تے ایک قبر اندر آ جان گے لوکی انہاں نو دفن کر کے چلے جان گے بھائی مٹی پا کے چلیا جائے گا ویر مٹی پا کے چلیا جائے گا باپ مٹی پا کے چلیا جائے گا رشتہ دار سنگی ساتھی سارے مٹی پا کے چلے جان گے تے میں محمد دی قبر وچ بھی آ جاواں گا گلاں واہ کرنیاں تو تھک گئے ہو اجے تے شروع ہویا میں بڑی توجہ میں کیا نبی نے قبر چ آ جانا ہے تے علامہ صاحب یا رسول اللہ تواڈی کریمی تو صدقے جاواں تواڈی رحیمی تو صدقے جاواں تواڈی شفیقی تے امینی تو صدقے جاواں تانوں اللہ عرشاں تے بلائے تے پہلے عرشاں نو سجائے تے پھر تسی عرشاں تے جاؤ تے آقا غریب دی قبر وچ آپ ہی آ گئے ہو غریب دی قبر چ اونج ہی آ گئے ہو کدے دنیا چ آئے ہوندے
میں تواڈی مہمان نوازی کردا میں نخرے اٹھاندا تے میرے نبی فرمان گے چپ کر اوئے میں ایتھے مہمان نوازی کروان نہیں آیا میں اس واسطے آیا اللہ اینوں نہ ویکھی مینوں ویکھی اللہ اے دے وال نہ ویکھی تے پھر سرکار نے فرمایا کوسے کوثر تے میں اپنے غلام نو جام پلاواں گا میں پل صراط تو پار لگاواں گا میں کیا جس نبی نے قبر وچ آ کے بچانا ہے جس نبی نے پل صراط تو پار لگانا ہے جس نبی نے حوض کوثر دا جام پلانا ہے جس نبی نے بخشوا کے تے جنت وچ لے کے جانا ہے اساں پھر سنیاں اس نبی دا میلاد منانا ہے اساں اپنے نبی دا میلاد منانا ہے اچھا اگے بحث کر دیں جی اے میلاد کی ہے جی یہ وہ ہے میں ایتھے نا صرف ایک دو بات ایسی کرنا چاہنا کہ جڑا کوئی بندہ ایسا ذہن لے کے ہے او دا بھی ذہن ٹھیک ہو جائے اصلاح واسطے تنقید نہیں اصلاح میلاد کتھے لکھیا جی اے کی ہے جی بڑے کام ایسے نے جڑے صحابہ کرام نے نہیں کیتے تے اج کیتے جا رہے نے سمجھنا ذرا بات سمجھ کے بڑے کام ایسے نے جڑے صحابہ کرام نے نہیں کیتے تھے لیکن اج ذمہ داری نال کہہ رہے ہیں کوئی بندہ کسی قسم دا سوال کرے الحمدللہ جواب دین واسطے میں تیار ہاں ایسا مسئلہ نہیں شادی دے نال اے جڑی نکاح ہوندا ہے نا نکاح اے برات لے کے جانا کسی صحابی دی سنت کسی نبی دی سنت نہیں لیکن اج کی ہے اج برات جاندی ہے 100 بندہ 200 بندہ 50 بندے 20 بندے برات جاندی ہے نا جی اگر کوئی اج بندہ برات لے کے جاندا ہے حالانکہ اے صحابہ دی سنت ہے لیکن پھر بھی اگر کوئی بندہ لے کے جاندا ہے تو دے واسطے ناجائز نہیں بلکہ جائز ہے کیونکہ ماحول بنیا نا جائز ہے دوسری مثال اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جڑا ساڈا حجرہ مبارک سی نا جتھے رہنے سب او دے اندر تیناں بندیاں دی جگہ سی چوتھے بندے دی جگہ نہیں سی جدوں کو کھڑا ہوندا سی تے اوتے چھت نو ہاتھ لگدا سی اج کی ہے وڈی وڈی کوٹھیاں بنگلے نے جبکہ اے نبی پاک دی سنت اے صحابہ دی سنت نہیں لیکن اگر کسی نو اللہ نے اج رزق حلال عطا فرمایا ہے وہ 1 ایکڑ دی بجائے 2 کلیاں چ بھی کوٹھی پا لے تو دے واسطے جائز ہے ناجائز ہے وہ جائز ہے سمجھ آ رہی ہے نا مسئلہ وہ دے واسطے جائز ہے حالانکہ سنت نہیں تیسری مثال اسی میلاد دا پروگرام کریے تے بندے اے دی دلیل پوچھن ساڈا بھی کوئی حق بندا ہے کہ اسی بھی کسی نوں کو پوچھ لئیے کہ خالی اساں ختم ہی پڑھنے نے او کوئی اس تو تھوڑا جا اگے بھی چلو نا اس تو تھوڑا جا اگے بھی نکلو یہ گل پرانی ہو گئی ہے اے جی ختم کتے لکھا صلات کتے اتے آؤ اصل اختلاف اے نہیں ختم درود دا اختلاف اور نے بڑی توجہ تسی بھی پوچھو نا کہ مولانا سیرت النبی دا جلسہ اے کیڑے صحابی دی سنت ہے میں ذمہ داری نال کہہ رہا ہوں اصلاح واسطے تنقید نہیں سیرت النبی دا جلسہ کسی صحابی نے نہیں کیتا آج ہو رہے نے کہ نہیں مہانہ درس قرآن ہر مسجد اندر ہوندا ہے اے کسی صحابی نے انج نہیں کیتا جویں اسی کر رہے ہیں جلسہ دستار فضیلت ہر مدرسے اندر ہو رہا ہے چاہے وہ ساڈا ہے تے چاہے بگانے دا ہوندا ہے نا جی جلسہ دستار فضیلت کرنا کسے نبی دی بھی سنت کسے صحابی دی سنت نہیں او میرے بھائیو بزرگو دوستو سمجھتی آ گئی ہے نا جلسہ دستار فضیلت صحابہ دی سنت نہیں کدے کسی نے فتویٰ لایا سیرت النبی دا جلسہ کسے صحابی دی سنت نہیں سیالوی صاحب کسے فتویٰ لایا مہانہ درس قرآن کسے دی سنت نہیں نہ صحابی دی تے نہ نبی پاک دی کسے فتویٰ لایا نہیں نا ایتھے فتویٰ کیوں لگدا ہے جدوں میلاد دی گل ہے میلاد دا مانا تے یوم ولادت منانا سرکار دا ذکر کرنا تے ایتھے فتویٰ کیوں لگدا ہے اسی آنے ہاں گل اصل اے وے تیری مخالفت دین دے نال ہے تیری مخالفت سرکار دے نال ہے جڑی گل سرکار دی عظمت دی ہوئے گی نا تو او دا انکار کرنا ہے لیکن جدوں تک سنیاں دا آخری بچہ بھی زندہ ہے کہ وہ یہی گل آندا رہے گا جگہ جگہ جا کے
گلی گلی جا کے کریا کریا جا کے سنی دا آخری دم تک بھی بچہ اے ہوئی گا لکھے گا کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے بولیے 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 ذرا اونچی آواز نال یار کیا بات ہے ماشاءاللہ ماشاءاللہ سمجھ آ بس ٹھیک بھئی اے گل سمجھ آ گئی ان آگے ہاتھ بنو بندے آگے کہ تو انہوں غلطی لگی ہے رائے راست تو بٹک گئے ہو اللہ دے بندے ہو جتھے سیرت نبی دا کوئی حوالہ نہیں ملدا کہ اتھے سانو میلاد بھی منان دیو تو انہوں کا دی تکلیف ہے آپ ہی کام کری ہوندے او گل مثال مشہور ہے نا کہ اسی کھیڈیے تے جوا تسی کھیڈو تے ٹورنامنٹ ہے او کو سمجھ آئی کہ نہیں او اسی کھیڈیے تے جوا تے تسی کھیڈو تے ٹورنامنٹ یہ دو رنگی نہ چلاؤ سرکار دا ذکر ہے جتھے بھی ہوئے آکھیا کرو ٹھیک ہے نبی دا ذکر ہو رہا ہے ایویں فتوے لا لا کے اپنی قبر گندی کرنی جے اپنی قبر نو چمکا نبی دا ذکر کر اچھا اگلی گل جے سمجھ آ گئی تے دوسری کریے یا اللہ جڑا اچھی سبحان اللہ کہ انہوں 5 وقت دا نمازی بنا دے کیا بات ہے یا اللہ جیوے بندے باں لہرا کے اچھی آندے نے نا انہاں نو والدین دا تابعدار بنا دے یا اللہ جڑے اس تو بھی محبت دے نال بول دے نے انہاں نو اپنے چہرے اوتے داڑھی دا نور سجان دی توفیق عطا فرما دے تے یا اللہ جڑے اس تو بھی محبت دے نال باواں لہرا کے بول دے اج اکھ لگے تے خواب اندر میرے نبی دی دید ہو جائے اے ہن کام ایتھے رکھیا جے پھر تقریر کراں گا سنو سنو آندے نے اے کام سرکار نے کیتا ہے میلاد والا میں کہ سنو کنز العمال کتاب دا نام یاد کیجئے نبی پاک ہر پیر شریف دا روزہ رکھ دے سن صحابہ کے سرکار جمعے دی بڑی شان ہے جمعے دا روزہ آپ نے فرمایا تانوں پتہ نہیں ایس دن میری ولادت دا دن نے اپنے میلاد دی خوشی اندر روزہ رکھنا سمجھ آئی کہ کوئی نہ اپنے میلاد دی خوشی اندر روزہ رکھنا تو احباب ذوقار اے میلاد دیاں گلاں اگیاں اے جھنڈیاں کتھے جی جھنڈے کتھے اور میں کہ اللہ دے بندیو حضرت امیر حمزہ نبی پاک دے چچا دا وصال ہویا ہے تے کفن واسطے کپڑا موجود نہیں سی سرکار فرمایا میرے چاچے نو نا چادر دا کفن دے دیو سمجھ آ رہی ہے نا جی چادر دا کفن دے دیو چادر سر تے پان پیر ننگے پیران تے پان سر ننگا سرکار نے فرمایا سر ٹک دیو پیران والے پاسے کہا پا دیو میں کہا ملہ جی حیاء کرو جس دور اندر کفن واسطے کپڑا موجود نہیں تسی چنڈیاں دا اعتراض کرو تو آڈے ورگا بیوقوف بھی کوئی نہیں تسی چنڈیاں دا اعتراض کفن واسطے کپڑا موجود نہیں اگلی گل قرآن تو زیادہ عظیم کوئی کتاب بولیے کوئی کتاب سمجھتے آ رہی ہے کوئی کتاب نہیں لیکن قرآن لکھیا جا رہا ہے چمڑے تے ہڈیاں تے پتھراں تے لکھیا جا رہا ہے پتیاں تے لکھیا جا رہا ہے ہاتھ بن کے انہاں لوکاں نو آکھو اے ملہ جی جس دور اندر قرآن لکھن واسطے کاغذ موجود نہیں تو چنڈیاں دا اعتراض کریں تیرے ورگا بیوقوف بھی کوئی نہیں آج اللہ سانو دیتے نے تے اسی ایک کام کر رہے ہیں اور اللہ سانو دئی جائے گا اسی لنگر ورتائی جاواں گے کیوں اسی کھانے ہیں نبی دا صدقہ اسی پینے ہیں نبی دا صدقہ ساڈے کولوں کو پوچھے اسی تے جینے ہیں نبی دا صدقہ لو جی گلاں میں کافی کر گیا ہن میں تقریر تانوں سناواں ذرا اونچی آکھو سبحان اللہ اللہ دا پڑھیے قرآن تے ایتھے پے جائے ٹھنڈ تے نبی دا پڑھیے فرمان ویسے تسی قرآن والی تقریر سنو گے کہ شعر زیادہ سنو گے بسم اللہ جانے جی ٹھیک ماشاءاللہ بھئی توجہ ہے بابا جی فرمایا کہ قرآن والی تقریر سننی ہے کیڑی اے تو اڈے امام صاحب نے تائید کر دیتی ہے تسی نہ بھی بولو گے تاں بھی میں وہی سنا دینی ہے کیونکہ گواہی پہ گئی ہے تو اڈے امام صاحب دی تے پڑھیے پھر اللہ دا قرآن میں آیت پڑھیے وارفعنا لاکا اے تساں توجہ دینی ہے تے میں پھر ویکھو تانوں کتھوں دی سیر کروا کے تے کتھے لے کے آنا ہے بڑی توجہ دے نال ہر بندہ غور کرے پڑھیے قرآن بولو سبحان اللہ
عزیزان گرامی توجہ دے نال رب کائنات دا قرآن تیرے سامنے بیان کرنا چاہنا کیونکہ میں سنیاں میرا عقیدہ تے ایمان ہے میری گل غلط ہو سکتی ہے تواڈے وچوں کسے دی بات غلط ہو سکتی ہے کسے عالم دی گل غلط ہو سکتی ہے کسے پیر دی گل غلط ہو سکتی ہے پر سنیوں میرا ایمان ہے نہ اللہ دا قرآن غلط ہو سکتا ہے نہ سونے نبی دا فرمان غلط ہو سکتا میرا عقیدہ تے ایمان ہے قول نبی ہے قول خدا ہے قول نبی ہے قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا حضرات دی وقار بڑی توجہ دے نال رب کائنات دا قرآن تیرے سامنے بیان کرنا چاہنا اللہ فرماندا ورفعنا لک ذکرک اساں تواڈے واسطے تواڈے ذکر نو بلند کر دیتا ہے ہن اللہ نے میرے نبی دا ذکر کنا کو بلند کیتا ہے آؤ اللہ دا قرآن پڑھیے رب کائنات دے قرآن دا پہلا پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا ربنا وبعث فیہم رسولا اللہ دے قرآن دا دوسرا پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها اللہ دے قرآن دا تیسرا پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ دے قرآن دا چوتھا پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل اے ڈاکٹر صاحب توجہ دے نال اللہ دے قرآن دا پنجواں پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما کنے پارے ہو گئے میں جنہ پانچ تن پاک دے نام دے پانچ جنہ قرآن میں پڑھنا ہے نا یہ تے کسے مولوی نو پھڑ کے لے آئی تے آکھی ایتھے نبی دی شان انج بیان کر آکھی کہ انج بیان کر تو سمجھ نہیں ہوندی نبی دی شان اللہ نے کنی بلند بنا دیتی ہے تو اسی ایویں کوئی آندا ہے اے نہیں سی کوئی آندا ہے اے نہیں سی کوئی آندا ہے او نہیں سی اسی کہنے ہیں سارا قرآن میرے نبی دی نعت بیان کر رہا ہے سارا قرآن میرے نبی دی تسی تے پنجاں تے تھک گئے ہو میں تے پورا قرآن پڑھنا ہے میں پورا قرآن پڑھنا ہے تے جے کوئی قرآن دی سمجھ آ رہی ہے تے پھر گل اگے انشاءاللہ ترجمے بھی نال اگے آخر تے ہون گے ذرا توجہ دے نال بول سبحان اللہ عزیزان گرامی توجہ دے نال رب کائنات نے قرآن دا چھٹا پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے اللہ فرماندا یا ایھا الناس قد جاءکم الرسول بالحق من ربکم اللہ دے قرآن دا ستواں پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب اللہ دے قرآن دا اٹھواں پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اللہ دے قرآن دا نامہ پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا
اللہ دے قرآن دا 10واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المومنین اللہ دے قرآن دا 11واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ دے قرآن دا 12واں پارا جنہاں نو قرآن سمجھ آ رہا ہے تیرے سامنے حدیث پاک سنا دینا چاہنا میری سرکار نے فرمایا لوگو جڑا قرآن سن کے خوش ہو جائے قرآن سن کے باغ باغ ہو جائے اپنے مقدرات ناز کرے کل قیامت والے دن اللہ جنت اندر انہوں میرا پڑوس عطا فرما دے گا اللہ دے قرآن دا 12واں پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا ذالک من انباء الغیب نوحیہا الیک اللہ دے قرآن دا 13واں پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا قل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی اللہ دے قرآن دا 14واں پارا توجہ ہے اللہ دے قرآن دا 14واں پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون اللہ دے قرآن دا 15واں پارا میرے نبی دی شان بیان کر رہا ہے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علماء حق اہل سنت پارے کنے ہو گئے ایتھے روک کے شیر پڑھ لی جے تسی شیر سننا چاہ رہے پھر ایتھے روک کے شیر پڑھ کے پھر 15 پھر پڑھاں گے اچھی آنکھو نا اچھی آنکھو تائیں تے میں گلی گلی جا کے کریاں جا کے کہہ رہے ہیں تو قبول کرے فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا تو قبول کرے فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا زلفاں ڈاکٹر صاحب زلفاں دیاں قسماں اللہ آپ چاوے زلفاں دیاں قسماں اللہ آپ چاوے سمجھو میں کی کہہ رہا زلفاں دیاں قسماں اللہ آپ چاوے انگلی سونی جے اٹھ جاوے ٹوٹے ہو جاندہ چن آسمان دا کوئی اور نہیں مل کے کوئی اور نہیں میرے نبی دی شان دا ہاں کوئی اور نہیں 15 پارے میرے نبی دی شان بیان کر رہے ہیں اگر تانوں لطف قرآن دا رہا ہے رب کعبہ دی قسم ہے میرا تے دل چاہندا ہے میں ساری رات اللہ دا قرآن پڑھ پڑھ کے تیرے سامنے اپنے نبی دیاں عظمتاں بیان کردا جاواں اگر تینوں لطف آ رہا ہے میں تیرے سامنے 16واں پارا پڑھنا چاہنا عزیزان گرامی توجہ دے نال رب کائنات دے قرآن دا 16واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا قل انما انا بشر مثلکم یوحا الی اللہ دے قرآن دا 17واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین
اللہ دے قرآن دا 18واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا لا تجعلوا دعاء الرسول کا دعاء بعضکم بعضا اللہ دے قرآن دا 19واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا وما ارسلناک الا مبشرا ونذیرا اللہ دے قرآن دا 20واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا وما انا الرسول الا البلاغ المبین اللہ دے قرآن دا 21واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں توجہ ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ دے قرآن دا 22واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں جنہ دی توجہ میرے والے جڑے قرآن سن کے باغ باغ ہوئی جا رہے ہو قرآن سن کے خوش ہوئی جا رہے ہو اللہ دے قرآن دا 22واں پارا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ فرماندا ہے لوگو میں بھی درود پڑھنا تسی بھی پڑھو تے پھر ایتھے شیر پڑھ لئیے تائیں تے پھر درود دی گل آئیے تے کہہ دینا چاہنا نوری مکھڑا تے زلفان کالیاں نوری مکھڑا تے زلفان کالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں ہاں رب بیجدا درود دیاں ڈالیاں نوری مکھڑا تے زلفان کالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں کیا بات ہے پیار میرے آقا دا سینے وچ ہووے کیا بات ہے تھوڑی پیار میرے آقا دا سینے وچ عمران صاحب توجہ پیار میرے آقا دا سینے وچ ہووے چکی ایک رہن لئی مدینے وچ ہووے بندہ رج رج کے چمے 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 پھر جالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں محنت کیا بات میں تہاڈا ذوق بھی پورا کر رہا تے نال قرآن بھی سنا رہا تے جے تسی بڑے مزے نال بیٹھے ہو تے تیاں پارا پڑھیے اچھی آکھ ذرا اللہ دے بس رہ کے 2 3 5 6 اس تو بعد پھر انشاءاللہ تہاڈی مرضی دی گل ہے مشکل آ گئی ہے تقریر تھوڑی جی تیاں پارا پڑھیے عزیزان گرامی توجہ دے نال رب کائنات دے قرآن دا تیاں پارا نبی دی شان اندر فرمایا ول جاء بالحق وصدق المرسلون اللہ دے قرآن دا 24واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا قل انما انا بشر مثلکم یوحى الی اللہ دے قرآن دا 25واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا وکذالک اوحینا الیک قرآنا عربیا لتنذر ام القرى ومن حولہا اللہ دے قرآن دا 26واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد اللہ دے قرآن دا 27واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى اللہ دے قرآن دا 28واں پارا
میرے نبی دی شان بیان کر رہے ہیں. فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِ اسْمُهُ احمد. اللہ دے قرآن دا 29واں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں. فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا. اے جنہ باواں اٹھا لیاں نے ہن میں تیاں پارا پڑھنا چاہنا جنوں میرے موضوع دی سمجھ آ رہی ہے. جڑا بندہ سنویا بیٹھا ہے خالی محفل وچ لنگر واسطے نہیں آیا بلکہ کچھ سنن آیا تے سمجھن آیا تے سوچن آیا ہے او میرے موضوع دی جنوں سمجھ آئیں گے دوویں باواں لہرا کے بولے گا میں کیڑی آیت لے کے آ رہا ہوں. اللہ دے قرآن دا تیاں پارا میرے نبی دی شان بیان کر رہے ہیں. فرمایا وَرَفَعْنَا لَكَ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. آمد مصطفیٰ، آمد مصطفیٰ. علماء حق اہل سنت. وَرَفَعْنَا لَكَ پورے 30 پارے پڑھے نے. وَرَفَعْنَا لَكَ ایتھے پھر ان شیر پڑھیے تے شیرین موضوع دے نال ملدا جلدا ہے گا. پڑھیے پڑھیے اچھی آکھو ذرا. عزیزان گرامی جدوں میں قرآن دیکھے ہے سارا قرآن میرے نبی دی نعت بیان کر رہے ہیں تے ڈاکٹر صاحب پھر مینوں کہنا پہ گیا ہے او کیوں چاند میں کھوئے الجھے ہو ستاروں میں آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں. عزیزان محترم سارا قرآن میرے نبی دی نعت بیان کر رہے ہیں. سارا قرآن میرے نبی دی اور یہ تے اسی اگے بھی پڑھتے رہیے تے گل مکن والی نہیں. لیکن اللہ رب العزت نے قرآن نے تے شانہ بیان کیتیاں نے لیکن ساڈے نبی بن کے کیا ہے. اللہ رب العزت نے آقا کریم صلی اللہ علیہ وسلم نو کیسا مقام عطا فرمایا ہے. ہجرت دی رات ہے. ہجرت دی رات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار نے نال لیا تے ہجرت کر کے تے ٹر پہ مدینہ پاک والا آ رہے ہیں. یہ جڑی بات بیان کر رہے ہیں امام ترمذی رحمت اللہ علیہ نے اس کتاب نو اس واقعے نو شمائل ترمذی دے اندر نقل فرمایا ہے. آپ فرماندے نے آ رہے نے مدینہ پاک تے اجے مدینے تو تھوڑے جے پیچھے سن. تھکے تے نہیں تھوڑے جے پیچھے سن سرکار تے نبی پاک نے فرمایا ابو بکر یار بھوک بڑی لگی ہے اگر کوئی چیز کھان پین واسطے مل جائے. تے ابو بکر عرض کی تھی آقا اتنے تے کوئی چیز نہیں. سامنے ایک مکان سی. آپ نے فرمایا وہ مکان ہے تے جاؤ دستک دیو نا ہو سکتا ہے کوئی چیز مل جائے. ابو بکر پاک آئے آ کے آئے کنڈی کھڑکائی دستک دیتی اندروں نا وڈیری جی مائی باہر آئی تے آپ نے فرمایا ماں جی اسی مدینے دے مسافر ہاں اگر کوئی چیز کھان پین واسطے مل جائے. اما نا اکھاں چ آنسو آ گئے رونا شروع کر دیتا مائی نے تے ابو بکر کہنے لگے اماں اساں تے روٹی دا سوال کیتا ہے اگر نہیں تے روو تے نا اسی چلے جانے ہاں. ہن میں چیک کراں گا کیڑا کیڑا بندہ کتنے معیار دی گفتگو سنن واسطے بیٹھا ہے. اما دی نا اکھاں چ آنسو آ گئے رو کے کہن لگی اج پہلی دفعہ اپنی غربت تے رونا آیا ہے ایڈے سونے مہمان آن. اے زندہ باد اے محلہ نہیں ٹھیک ہو رہا اچھی آکھو ذرا سبحان اللہ. ماشاءاللہ ماشاءاللہ. جڑے بندے خاموش نے مینوں انہاں دا بھی پتہ ہے وہ خطیب نہیں جڑا جناب اپنا ایویں بولدا رہے. ہر بندے وال میری نظر ہے تے میرے واسطے نہیں بولنا اس سرکار واسطے بولنا ہے. تے میں سیالوی صاحب آنا ہونا کہ نبی پاک دے حق اندر بولیا کر کی ملے گا. اج تو سرکار دے حق اندر بول کل قیامت والے دن آمینہ دلال تیرے حق اندر بولے گا. بول سرکار دے حق اندر. بڑی توجہ اے نا اما جی اسی چلے جانے ہیں جدو لگے نا ٹرن تے ابو بکر نے آکھیا سرکار مائی دے ویڑے اندر کوئی چیز نہیں. مائی آندی کوئی چیز سامنے نظر پئی میرے نبی دی
हुण हर गल सुर वाली भी नहीं हुंदी, उंज भी कह दिया करो सुभान अल्लाह। सामने मेरे नबी दी नजर पई ते माई दे वेड़े अंदर ना एक बकरी बैठी है। मेरे नबी फरमाया अबू बकर ए माई नू कह ना असी बकरी दा दुध ना चो लईए। इमरान साहब असी बकरी भुल जाओगे इंशाअल्लाह तुसी सारे बंदे, असी बकरी दा दुध ना चो लईए। जदों आए ना करीब अबू बकर ते कहन लगे अम्मा जी असी बकरी दा दुध ना चो लईए। ते अगों अम्मा कहन लगी चेहरे ते तुहाडे बड़े सोहने लगदे ने पर गल्लां मेरी समझ नहीं आ रहीआं। ये बकरी दुध देण दे काबिल हुंदी ते मेरा खामद बकरियां लैके गया, ये भी उन्हां दे नाल जांदी। ये बकरी दुध देण दे काबिल नहीं, बुढ़ी ते बीमार ते लाचार बकरी है। ते मेरी सरकार जदों अबू बकर ने आके नबी पाक नू आख्या ना इमरान साहब ए जुमला देना चाहना जिन्हों समझ आ जाएगी सीना मदीना बन जाएगा। आके आखन लगे आका बकरी दुध दे काबिल नहीं। ते मेरी सरकार मुस्कुरा के फरमान लगे तू माई नू कह ना असी दुध चो लईए फिर बकरी जाने सोना मुहम्मद जाने। आया बोली जाओ जे समझ आई है ते भाई, जे समझ आई है ते बोली जाओ ना। फिर क्या बात है, फिर बकरी जाने ते मैं जाना। अबू बकर गए जा कहन लगे अम्मा जी असी चो लईए दुध। अम्मा दी चलो मर्जी कर लो। जदों इजाजत मिल गई ना सरकार अंदर आए, पैर रखे है। ओ कैसा माई दा वेड़ा है जिथे मेरे नबी दा पैर है। आए हाय कैसा माई दा मकान है जी शाकर साहब जिथे मेरे नबी दा कदम लग गया है। अज अल्लाह दी बारगाह दे अंदर अर्ज करिए अल्लाह अज करम फरमा ते साडे घरां विच भी सोहणे नबी दा पैर पै जाए, साडे उत्ते भी करम हो जाए। बड़ी तवज्जो कैसा माई दा मकान है। अच्छा जी सरकार अंदर गए, सामने माई अपना बकरी बैठी है। बकरी ने मेरे नबी वाल वेख्या नहीं, इंज नहीं मैं चलना, उच्ची आखो जरा सुभान अल्लाह। बकरी ने क्या आशकां दा मजमा, बकरी ने मेरे नबी वाल वेख्या। ये ते तुहानू पता है बकरी बोले ते मैं करदी, बकरी बोले ते अजीजा ने गिरामी बकरी बोली ते मैं। मेरी सरकार ने फरमाया हाँ तू हाँ तू ते बकरी ने रोना शुरू कर दिता है। अपनी जुबान विच कह रही है सोने जिन्नी देर तक दुध देंदी रही सारे बुलांदे रहे ने, जदों दा दुध देना छड़ दिता है हुण ते कदे किसी ने बुलाया ही कोई नहीं। मेरी सरकार ने फरमाया चुप कर जा, ओ जिन्नू कोई ना बुलाए मैं मुहम्मद बुला लेना वा। जिन्नू कोई ना बुलाए मैं मुहम्मद बुला लेना। हजरात जी वकार बकरी दे जाके हाथ फेरे है, बकरी उठ के खड़ी हो जाती है ते दोधी दुध आ जाता है। मेरे नबी ने फरमाया अम्मा बर्तन लेके आ। अम्मा बर्तन लेके आई, नबी दुध चोया ते बर्तन मुकम्मल। अम्मा बर्तन लेके आ, अम्मा बर्तन लेके आ रही, नबी दुध चोया ते मुकम्मल। हत्ता कि अम्मा हाथ बन के खड़ी हो जाती है। आपने फरमाया अम्मा बर्तन लेके आ। अम्मा कह रही है सोने हुण बर्तन कित्थों लैके आवा, हुण ते बर्तन ही खत्म हो गए ने, हुण ते बर्तन ही खत्म हो गए। मेरी सरकार ने दुध नोश फरमाया है, अबू बकर ने दुध पीता है, माई ने दुध पीता है। हुण मेरे नबी टुर पे, मेरे नबी टुर पे। माई अपने दरवाजे अंदर खड़ी हुई है, आंदी है कुर्बान जावा एदा ते चेहरा ही बड़ा सोहना है। माई कह रही है कुर्बान जावा एदा ते चेहरा ही बड़ा सोहना है, एदियां ते अखां ही बड़ियां सोहणियां ने, एदे ते लाबी बड़े सोहने, एदियां ते जुल्फां ही बड़ियां सोहणियां ने जिन्हां नूं लुत्फ आ रहा है। एदा ते सीना ही बड़ा सोहना है, एदा ते जुब्बा ही बड़ा सोहना है, एदे ते नलैन ही बड़े सोहने। माई अपने आप नाल गल्लां कर रही है, उधरों माई दा खामद घर विच आ जांदा है। आके वेंदा की है ओना दी कच्ची कुल्ली दे अंदर अज नूरी नूर है। समझ आ रही? ओना दी कच्ची कुल्ली दे अंदर नूर ही ते बीवी दे करीब जाके आंदा है नूर का दे जड़ी गल बीवी ने दसी है ते मैं सुनावा। अजीजा ने गिरामी बीवी बोल के कह रही है थोड़ी देर
ہوئے ایک آیا اتے کالیاں زلفاں والا دو گھڑیاں اٹھے رہے تھے اتے کر گیا نور اجالا اما کہہ رہی او دے ورگا کوئی نہیں او دے ورگا کوئی نہیں حضرات دی وقار خامد قریب بہ جاندا ہے تے مائی کولوں گلاں پوچھی جاندا ہے ایک دن مائی دس رہی ہے میرے نبی دا حسن اے ڈاکٹر صاحب توجہ دے نال ہن جیڑا حسن میرے مائی نے دسیا نبی پاک دا اج اس مجمع اندر سنا دینا چاہنا اما نو میرے بابا پوچھدا پیا کیسا نبی دا حسن او مبارک دا چہرہ کیسا ہے کہ جڑی گل مائی نے کیتی ہے کمال توجہ طلبات اما کہہ رہی ہے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا میں ویکھاں تے مک جاوے دکھڑا ہووے ہرا دل سکھڑا تھر جان اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی تلوار دیوی دار کہے کوئی بجلی دا چمکار کہے کوئی بدل دا لشکار کہے میں چن کہاں انصاف نہیں چن دا تے چہرہ صاف نہیں چن آپ بکھا دید دا ونج لا کے آندا عید دا ایتھے چن نو پوچھدا کونے ایتھے سورج دی نیویں تونے جنہیں انہوں ایک واری تکیا او نہیں اٹھ سکیا ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھا لیندہ ساہ نہیں او جا پوچھ لے حبشی بلال نو جس ویکھیا آمینہ دے لال نو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آمد مصطفیٰ آمد مصطفیٰ علماء حق اہل سنت سونا اے مائی نا ایک دن مدینہ پاک دی منڈی چ آ گئی سودا وغیرہ لین چھوٹا جا پتر انگلی لایا تے سامنے صدیق اکبر کھلوتے مائی نے نہیں دیکھیا بچے نے دیکھیا بچہ ویکھ کے کہندا اماں جی ادھر تے ویکھو اماں کہہ رہی ہے بیٹا کی ہے اماں جی ادھر تے ویکھو اماں کہہ رہی کی ہے تے اماں نو بچہ آندا اماں جی او ویکھو ساڈے مبارک دا یار کھلوتا ہویا ہے کیا بات ہے وہ ساڈے مبارک دا یار کہ اما نا قریب چلی گئی جا کے کہنے لگی بول مبارک کتھے وے کیا بات ہے تہاڈی مبارک کتھے ابو بکر پریشان ہو گئے پتہ نہیں اما کیڑے مبارک دیاں گلاں کر رہی ہے جدوں سرکار دیاں شاناں سنائیاں نا تے ابو بکر سمجھ گئے اے مائی گلاں میرے نبی دیاں کر رہی ہے آؤ میں تانوں لے کے جاواں سرکار دی بارگاہ چائے ہن میرے نبی صحابہ کرام دے جرمٹ اندر انج چمکاں پہ مار دے نے جویں 14ویں رات دا چن ستاریاں وچ چمک رہے ہیں اور جڑے بندے پڑھے لکھے بیٹھے جملہ ایتھے دینا چاہنا میں نا ہیرا بڑا قیمتی ہوندا ہے ہیرے دی قدر جواراں کولوں پوچھو سونے دی قدر سناراں کولوں پوچھو لوہے دی قدر لوہاراں کولوں پوچھو عطر دی قدر عطاراں کولوں پوچھو پھلاں دی قدر بہاراں کولوں پوچھو صحت دی قدر بیماراں کولوں پوچھو وفا دی قدر وفاداراں کولوں پوچھو چن دی قدر سپاراں کولوں پوچھو چن دی قدر ستاراں کولوں پوچھو قرآن دی قدر سپاراں کولوں پوچھو حسین دی قدر جان ساراں کولوں پوچھو میرے محمد دی قدر محمد دے یاراں کولوں پوچھو صحابہ کرام دے جرمٹ سرکار بیٹھے مائی آئی ویکھیا تے چلی گئی شام نو خامد آیا گھر تے ویندا ہے اج پھر اوہی نور ہے تے آندا لگدا اج پھر مبارک آیا سی مائی کہہ رہی اج مبارک نہیں سی آیا اج میں خود مبارک نو مل کے آئی ہاں پریشان نہیں ہونا ساڈا مبارک ہوئی ہے جنوں سارا جگ محمد آکھدا ہے ساڈا مبارک ہوئی ہے جنوں سارا جگ محمد آکھدا صلی اللہ انہیں آکھیا
چلو پھر اسی تے ہونی جانا ہے. میرے نبی دے دربار اندر دوویں میاں بیوی آئے تے آ کے آندے نے سونیا کلمہ پڑھاؤ تے مسلمان بناؤ. جدو یہ کلمہ پڑھ کے نکلن لگے نا تے کسے پوچھا تساں کی ویکھ کے کلمہ پڑھیا ہے؟ تے جیڑی گل انہاں کیتی ہے میرا خیال ہے گولڑا شریف تو نیڑے ہی نہیں تے تاجدار گولڑا دی زبان اندر نہ ترجمہ کر لئیے. اچھی اچھی بولو ذرا سبحان اللہ. آپ نے کمال دی ترجمانی فرمائی. انہاں کہ کی وے کے کلمہ پڑھیا ہے کہ تاجدار گولڑا رحمت اللہ تعالی علیہ. آپ نے کمال دی ترجمانی فرمائی. آپ فرما دے کوئی مثل نہیں ڈولن دے, کوئی مثل نہیں ڈولن دے, کوئی مثل نہیں جڑا پڑھ سکتا ہے پڑھ لے باقیاں دی خیر ہے. کوئی مثل نہیں ڈولن دے, چپ کرے میرے علی ایتھے جا نہیں بولن دے, ایتھے جا نہیں بولن دے. پتہ آپ نو حالاں دا, پتہ آپ نو حالاں دا. مندیاں نو گل لانا اے ہو کم لج پالاں دا, اے ہو کم لج تیبہ والمو مایا, تیبہ والمو مایا. ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا, دوجا پھر بھی تو مایا, دوجا پھر بھی تو مایا. کوئی بدلان چھا کیتے, کوئی بدلان چھا کیتے. آپ ہی رب من جاوے گا او جدوں آقا نے ہاں کیتے, جدوں آقا نے ہاں کیتے. کوئی درجن ڈبیاں دا, او کوئی درجن ڈبیاں دا. عرشاں تے ویکھو سرور نبیاں دا, ویکھو سرور, ویکھو سرور نبی. اے مسلمان ہو گئے. اچھا ہن وقت کافی ہو گیا تے مینوں نا چلو اے بات کرنے بس اے گل آخری کر لئیے, اس تو بعد انشاءاللہ اے جڑا مسئلہ ہے نا اے دے تے بھی تھوڑی جی غور کرنے ہیں توجہ دے نال. اے تے گلاں ناممکن والیاں نے, اسی ساری زندگی کرتے رہیے تے وقت کافی ہو گیا تے میں ہن جڑی او فرمائش بس او کر لی ہے. ٹھیک ہے ماشاءاللہ. آقا کریم صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ جی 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 ٹھیک ہے. اے جڑی محفل سجی ہے اے محترم جناب یوسف رانجھا صاحب انہاں دے اصال ثواب دے سلسلہ دے اندر آج اساں سارے اتنے بہ کے دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ انہاں دے درجات نو بلند فرمائے. تے مینوں نا حکم فرمایا سی کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا شجرہ مبارک آدم تو لے کے عبداللہ پاک تک وہ جڑے پاک نام نے نا وہ تواڈے سامنے بیان کرنا چاہنا. سبحان اللہ. محنت ہے جے کوئی تانوں کوئی رشک ہوندا پیا تے پھر کہہ لو سبحان اللہ. بڑی بڑی گل ہے. اینے نام یاد کرنا کوئی گل تے ہے نا جی. آدم تو لے کے تے عبداللہ پاک تک وہ جڑے پاک نام نے نا وہ نام تیرے سامنے بیان کرنا چاہنا. جتھوں جتھوں دی میرے نبی دا نور آیا ہے تے جے ہے توجہ تے پڑھیے. سارے آکھو نا ذرا, سارے آکھو. جڑے
جڑے کو چیک کرنا آئے ہو میں پاس ہو گیا ہوں تے کہہ دیو سبحان اللہ کوئی گل نہیں بندے سنن تھوڑا ہوندے نے چیک کرن زیادہ ہوندے نے تے الحمدللہ ایسا کوئی مسئلہ نہیں اسی کیڑا اپنے بھرم نال بولنا ہے اسی تے آقا دے کرم نال ہی بولنا ہے آئے ہائے گل منہ چنگی نکل جائے گی تے بیڑا پار ہو جائے گا بڑی توجہ دے نال جنوں سمجھ آئی ہے پچھلی تقریر ہن آکھے ذرا سبحان اللہ عزیزان گرامی توجہ دے نال میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے والد گرامی حضرت آدم علیہ السلام حضرت آدم تو میرے نبی دا نور چلے آئے جناب شیش تک پہنچیا جناب شیش تو نور چلے آئے جناب انوش تک پہنچیا جناب انوش تو نور چلے آئے جناب کنان تک پہنچیا جناب کنان تو نور چلے آئے جناب محلائیل تک پہنچیا جناب محلائیل تو نور چلے آئے جناب یار تک پہنچیا جناب یارت تو نور چلیا جناب ادریس علیہ السلام تک پہنچیا حضرت ادریس تو نور چلیا جناب متوشلق تک پہنچیا متوشلق تو نور چلیا جناب لامک تک پہنچیا جناب لامک تو نور چلیا حضرت نوح علیہ السلام تک پہنچیا جناب نوح تو نور چلیا جناب سام تک پہنچیا جناب سام تو نور چلیا جناب ارفشت تک پہنچیا ارفشت تو نور چلیا حضرت ہود علیہ السلام تک پہنچیا جنوں سمجھ آ رہی ہے یار آخری بات کر رہے ہیں بڑی توجہ دے نال حضرت ہود تو نور چلے آئے جناب شالق تک پہنچیا جناب شالق تو نور چلے آئے جناب کالق تک پہنچیا جناب کالق تو نور چلے آئے جناب اشرو تک پہنچیا جناب اشرو تو نور چلے آئے جناب ارعو تک پہنچیا جناب ارعو تو نور چلے آئے جناب نخور تک پہنچیا جناب نخور تو نور چلے آئے جناب تارق تک پہنچیا جناب تارق تو نور چلے آئے حضرت ابراہیم علیہ السلام تک پہنچے آئے حضرت ابراہیم تو نور چلے آئے جناب اسماعیل تک پہنچیا حضرت اسماعیل تو نور چلے آئے جناب کزار تک پہنچیا جناب کزار تو نور چلے آئے جناب حمل تک پہنچیا جناب حمل تو نور چلے آئے جناب بنت تک پتہ نہیں کنوں سمجھ آ رہی ہے میں کی کہہ رہا جناب بنت تو نور چلے آئے جناب حمیسہ تک پہنچیا جناب حمیسہ تو نور چلے آئے جناب سلو تک پہنچیا جناب سلو تو نور چلے آئے جناب صالح علیہ السلام تک پہنچیا حضرت صالح تو نور چلے آئے جناب اشد تک پہنچیا جناب اشد تو نور چلے آئے جناب او تک پہنچیا جناب او تو نور چلے آئے جناب عدنان تک پہنچیا جناب عدنان تو نور چلے آئے جناب معد تک پہنچیا جناب معد تو نور چلے آئے جناب نزار تک توجہ ہے جناب نزار تو نور چلے آئے جناب مزر تک پہنچیا جناب مزر تو نور چلے آئے جناب مالک تک پہنچیا جناب مالک تو نور چلے آئے جناب مالک تو نور چلے آئے جناب مدرکہ تک پہنچیا جناب مدرکہ تو نور چلے آئے جناب کنانہ تک پہنچیا جناب کنانہ تو نور چلے آئے جناب خزیمہ تک پہنچیا جناب خزیمہ تو نور چلے آئے جناب نظر تک پہنچیا جناب نظر تو نور چلے آئے جناب الیاس تک پہنچیا جناب الیاس تو نور چلے آئے جناب فہر تک پہنچیا جناب فہر تو نور چلے آئے جناب لوئی تک پہنچیا جناب لوئی تو نور چلے آئے جناب کعب تک پہنچیا جناب کعب تو نور چلے آئے جناب مرہ تک پہنچیا جناب مرہ تو نور چلے آئے جناب غالب تک پہنچے آئے جناب غالب تو نور بلند آواز ماشاءاللہ توجہ ہے سمجھ آ رہی ہے آنکھوں ذرا سبحان اللہ
عزیزان گرامی توجہ دے نال حضرت غالب تو ہی نور چلیا جناب لوئی تک پہنچیا جناب لوئی تو ہی نور چلیا جناب کعب تک پہنچیا جناب کعب تو ہی نور چلیا جناب کلاب تک پہنچیا جناب کلاب تو ہی نور چلیا جناب مرہ تک پہنچیا جناب مرہ تو ہی نور چلیا جناب قصی تک پہنچیا جناب قصی تو ہی نور چلیا جناب عبد المناف تک پہنچیا عبد المناف تو ہی نور چلیا جناب ہاشم تک پہنچیا جناب ہاشم تو ہی نور چلیا عبد المطلب پاک تک پہنچیا حضرت عبد المطلب تو ہی نور چلیا حضرت عبداللہ پاک تک پہنچے آئے آدم علیہ السلام تو عبداللہ پاک تک میرے نبی دا نور ہے تے جی میں تسا محبت دے نال بولے ہو میرا دل چاہتا ہے میں اپنے نبی دی ماں دا بھی شجرہ پڑھاں تے جے تسی نہ بولے تے مینوں شجرہ غوث پاک دا بھی یاد ہے تے جے تسی پھر نہ بولے شجرہ مینوں داتا علی حجویری دا بھی یاد ہے اگر پھر بھی نہ بولے شجرہ مینوں امام جعفر صادق دا بھی یاد ہے تے میں چاہنا نبی دی ماں دا شجرہ پڑھیے ایتھے علماء نے فرمایا ہے جنہ گھراں وچ اولاد نہیں ہوندی پائی عمران صاحب جنہ گھراں دے اندر اولاد نہیں ہوندی اے جڑے نبی دی ماواں دے نام میں تیرے سامنے پڑھ کے سنان لگا انہاں ناماں نو اپنے گھر وچ لکھ کے ٹنگو اللہ اولاد نورینہ عطا فرما دے گا میں پڑھنا چاہنا نبی دی ماواں دے نا آستہ بولو سبحان اللہ حضرات دی وقار بڑی توجہ دے نال اے جننے پڑھے لکھے بندے بیٹھے ہوئے تو انہوں جملہ دینا چاہنا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اماں حوا دی بیٹی نازلہ دی بیٹی حوریہ دی بیٹی حضورہ دی بیٹی سمیال دی بیٹی بزورہ دی بیٹی بردیخم دی بیٹی کنوش دی بیٹی عروبہ دی بیٹی سلبیہ دی بیٹی نربا دی بیٹی مرجانہ دی بیٹی سلمہ دی بیٹی دملکہ دی بیٹی لنتا دی بیٹی ستن دی بیٹی ستن دی بیٹی دونا دی بیٹی حاجرہ دی بیٹی حالہ دی بیٹی غازلہ دی بیٹی حازنہ دی بیٹی ماریا دی بیٹی سعیدہ دی بیٹی سلمہ دی بیٹی یلحہ دی بیٹی مادو دی بیٹی مانا دی بیٹی سودا دی بیٹی رباب دی بیٹی لیلہ دی بیٹی سلمہ دی بیٹی برہ دی بیٹی اوانہ دی بیٹی اگرشہ دی بیٹی جندلہ دی بیٹی آتکہ دی بیٹی مکشیہ دی بیٹی ماریا دی بیٹی فاطمہ دی بیٹی پھر فاطمہ تو انہوں کی پتہ میں کی کہی جا رہے ہیں فاطمہ دی بیٹی فاطمہ دی بیٹی جیہ دی بیٹی مکشیہ دی بیٹی آتکہ دی بیٹی سلمہ دی بیٹی فاطمہ دی بیٹی سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہا اے ذکر جڑا ہے اے ناممکن والا ہے اسی زندگیاں ختم ہو جان گیاں پر ذکر مکمل نہیں ہو سکتا اعلیٰ حضرت امام اشاہ امام احمد رضا بریلوی رحمت اللہ علیہ نے ہزاراں کتاباں لکھ کے آکھیا سی سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے آپ کا آنا تھا حرم میں کہ صنم ٹوٹ گئے
آپ کے روب سے شہزوروں کے دم ٹوٹ گئے، آپ کے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا، زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے۔ میرے بھائیوں، بزرگوں، دوستو، بڑی محبت دے نال اج دی تساں محفل سجائی ہے، لیکن یہ محفل سانو درس دیندی ہے اسی او کام کریے جڑے اللہ رسول نے جنہ دا حکم عطا فرمایا ہے، اور اونا تو باز آ جائیے جنہ تو اللہ رسول نے منع فرمایا ہے۔ اسی نماز دی پابندی کریے، وڈیاں دی عزت کریے، چھوٹیاں تے شفقت کریے، والدین دی خدمت کریے، غلط بولیے نہ، غلط تولیے نہ، غیبت نہ کریے، چگلی نہ کریے، ہیرا پھیری نہ کریے، جھوٹ نہ بولیے، شرابہ نہ پیے، جوے نہ کھیلیے، سود نہ کھائیے۔ یہ ساریاں بیماریاں تو بچ کے نیک عمال کریے تے پھر اللہ رب العزت ساڈی دنیا بھی بہتر فرما دے گا اور اللہ ساڈی آخرت بھی بہتر فرما دے گا۔ بس آخری ایک سوال ہے کہ کچھ طبقہ جڑا نا وہ آندے نے کہ اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نسبت دے وجہ دے نال بخشش ہوندی تے عبداللہ بن ابی دا جنازہ بھی پڑھایا ہے مگر بخشیا نہیں۔ اگے قرآن پاک نے جڑا حکم عطا فرمایا ہے او دے ضمن اندر بھئی معاملہ اے وے 1.25 لاکھ صحابہ کرام نو کلمہ میرے نبی نے پڑھایا ہے۔ سمجھنا ذرا مسئلہ، بس 1-2 منٹ۔ 1.25 لاکھ صحابہ نو کلمہ کنے پڑھایا ہے؟ ساڈے نبی نے۔ لیکن ابو جہل اور ابو لہب نے کلمہ نہیں پڑھیا، حالانکہ چاچے لگ دے۔ مسئلہ اس چیز دا ہے کہ کلمہ نبی پاک نے انہوں نے پڑھایا جنہ دے مقدر اندر اللہ نے ہدایت نو لکھیا ہے جی، جنہ دے مقدر اندر نہیں سی انہاں کلمہ نہیں پڑھیا۔ اگر کوئی بندہ اے اعتراض کرے کہ ابو جہل ابو لہب نے کلمہ نہیں پڑھیا تے نبی دا اختیار ہے، انہوں آکھو بھئی تینو ابو جہل تے ابو لہب بڑا پیارا ہے، تینو 1.25 لاکھ صحابہ نظر نہیں آئے جنہوں نے کلمہ میرے نبی پڑھایا ہے؟ گل اعتراض ال کیوں جاندی ہے؟ ہر مسئلہ اعتراض ال کیوں جاندہ ہے؟ بھی ایک گل پکڑ لینا، یہ تے اللہ دی مرضی ہے نا جی، یہ تے اللہ دی مرضی ہے، لیکن 1.25 لاکھ صحابہ نے تے میرے نبی کلمہ پڑھایا ہے نا۔ رہی گل اگے نسبت رسول دی، ما کان اللہ لیعذبہم وانت فیہم، اس آیت دا ترجمہ کسے کولوں بھی کرواؤ، اے آیت میرے نبی دی نسبت دی گل کر رہی ہے۔ فیہم، فیہم اے دا معنی ہے تواڈے وچ، انتا فیہم تسی، انتا تسی فیہم انہاں دے وچ، انتا فیہم جدوں تک تسی انہاں دے وچ، جدوں تک تسی انہاں دے نال ہو، تے جڑا نال ہے اینوں تے نسبت آندے نے، اے جڑا نال ہے نا اینوں تے نسبت آندے نے۔ ہن جڑے اے معاملہ نا جنازے والا، اے معاملہ الگ ہے، اے دے اندر اللہ دی مرضی شامل ہے، ٹھیک ہے جی۔ باقی اگر اسی اس چیز نو اعتراض بنا لئیے کہ اے دا جنازہ پڑھایا تے سرکار اپنا تاں بھی اللہ فرمایا کہ جنی مرضی وری پڑھو تے اے نہیں، اے تے اللہ دی رضا ہے، اللہ دی مرضی ہے۔ لیکن دوسرے نمبر تے آقا کریم صلی اللہ علیہ وسلم اللہ نے کیڑیاں شاناں عطا فرمائیاں نے وہ نظر نہیں آئیاں۔ نبی پاک فرمایا قیامت والے دن میں شفاعت کراں گا، قیامت والے دن میں شفاعت کراں گا۔ ہن اے حدیث کیا مولانا صاحب نو یاد نہیں آئی؟ اے جدوں آئیے تے ایتھے ہاتھ رکھ کے تے اگے نکل گئے نے، اے بھی تے پڑھو نا۔ سرکار نے فرمایا کہ میں شفاعت کراں گا اپنے غلاماں دی۔ ایک اور گل ہے، حدیث پاک اندر آندا ہے قیامت والے دن حجر اسود سفارش کرے گا بندیاں دی۔ حجر اسود اللہ دے بندیو پتھر ہے، پتھر پتھر نو پتہ ہے کہ منو قیامت تک کنے کنے چومے ہیں، پتھر نو پتہ ہے۔ او پتھرو تواڈے نال تے وہی پتھر پھر چنگا ہے، او پتھروں کو خدا دا خوف کرو۔ پتھر جاندا ہے جے اللہ پتھر نو علم دے سکدا ہے، قیامت والے دن اے پتھر انسانی شکل اندر آئے گا، آکھے گا اللہ میں انہاں لوکاں نوں لبھنا چاہنا جنہاں مینوں چومے ہیں، میں نال لے کے جنت جانا ہے، تے اللہ فرمائے گا لے جا۔ اے پتھر لب لے گا تے میرے نبی دا کی مقام ہوئے گا؟ قیامت والے دن خانہ کعبہ، خانہ کعبہ بھی پتھر ہے نا جی، کمرہ ہی،
خانہ کعبہ انسانی شکل اندر آئے گا, انسانی شکل اندر, تے آ کے آکھے گا اللہ, حدیث پاک اندر آندا ہے احرام بنیا ہوئے گا, احرام خانے کعبے نے اجی میں اسی نہیں احرام بندے, انہیں احرام بنیا ہوئے گا قیامت والے, تے آکھے گا اللہ میں انہاں لوکاں نوں لین آیا جنہاں میرا طواف کیتا ہے. اللہ فرمائے گا لب لے بھئی پتہ نہیں کدوں تو لے کے کعبہ ہے تے کدوں تک لوکاں نوں چومدیا رہنا ہے, تے قیامت والے دن انہیں لب لینا ہے مینوں کنے کنے چومے ہیں. تے ایدی سفارش یاد ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کعبے دی بھی کعبہ نے. تیسری مثال دینا چاہنا, حافظ قرآن قیامت والے دن اپنے والدین دی سفارش کرے گا. معتبر حدیثاں نے, معتبر حدیثاں. ہر مولوی چندہ لین واسطے اپنے مدرسے اندر اے اعلان بھی کرتا ہے بھئی منڈے داخل کرواؤ مدرسے اندر, جڑا حفظ کر لے گا وہ ماں باپ نو جنتی تاج پہنائے جان گے. اے چندے لین واسطے تے حدیث پڑھی ہے, کدے نبی نو راضی کرنے واسطے بھی پڑھ لو. آندے نے جی داخل کرواؤ بچے. ہن حافظ قرآن قیامت والے دن سفارش کرے گا. حدیث پاک اندر آندا ہے حافظ قرآن اللہ دی بارگاہ اندر آکڑ جائے, آکھے گا یا اللہ میں جنت نہیں جانا جدوں تک انہوں نے میں نال لے کے نہ جاواں جنہیں میرے ماں باپ نے جنہ میرے نال تعاون کیتا ہے, جدوں میں پڑھنا سا جنہ مینوں کاپی پینسل روٹی یا کوئی چیز بھی دتی ہے نا, میں ادوں تک جنت نہیں جانا جد تک انہوں نال لے کے نہ جاواں. تو جے حافظ قرآن دی یہ شان ہے تے صاحب قرآن دا کی مقام ہوے گا. حافظ قرآن دی یہ شان ہے تے صاحب قرآن دی عظمت. اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم ایک دن آئے مسجد نبوی دے اندر, فرمایا دو ڈائریاں پکڑیاں, دو کاپیاں, دو کتاباں, کہن لگے اے جڑی میرے کھبے ہاتھ چ کتاب ہے نا, اے دے اندر دوستیاں دے نام نے, انہاں دے باپاں دے نام نے, انہاں دے قبیلیاں دے نام نے. اے جڑی میری سجے ہاتھ اندر کتاب ہے, اے دے اندر جنتیاں دے نام نے, انہاں دے باپاں دے نام نے, انہاں دے قبیلیاں دے نام نے. تو تے اوتھوں دی گل کرنا ہے, اللہ نے تے سونے نبی نو ایتھے ساری ملکیت عطا فرما دتی ہے. تو معاملہ اے جڑا مسئلہ ہے اے دا ہور ایک برعکس دا معاملہ ہے. اے کیوں بنے ہے, اس بندے نے کی کیتا ہے, اے منافقین سی, اے کی بنے, اے ایک الگ میٹر ہے. لیکن مسئلہ اے وے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی نسبت دے نال تے ہزاراں لوگاں نو اللہ نے, لکھاں کروڑاں نو اللہ جنت عطا فرمانی. اے دے اندر انشاءاللہ کسے قسم دا کوئی شک و شبہ نہیں. اور اگر پھر بھی کوئی بندے نو کوئی ڈاؤٹ رہے تے وقت دے دامن اتنی گنجائش نہیں, اور میرا نمبر لے سکدا ہے مکمل طور تے. میں کتاباں جناب نو واٹس اپ کر سکنا نشانیاں لا لا کے کہ اے ویکھو میرے نبی نے قیامت والے دن شفاعت کرنی ہے, اے میرا نبی شفاعت ایتھے حدیث ہے, ایتھے قرآن دی آیت ہے. میں مکمل طور تے پورا نصاب الحمدللہ تانوں پیش کر سکنا. اگر کسی بندے نو ضرورت ہے انشاءاللہ وہ آئے گا. لیکن گل اے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم وفاداری کیجئے, محبت کیجئے, عشق کیجئے, انشاءاللہ بیڑا پار ہو جائے گا. شان دا کہہ رہا, چلو میں میاں صاحب دا ایک دو شعر پڑھ کے تے گفتگو ختم کریے. تسی بھی اوکھے ہی بیٹھے ہو. تہاڈا کیڑا تیل پیا لگدا ہے, اچھی آکھو سبحان اللہ. عزیزان گرامی میاں صاحب فرماندے نے ماں مرے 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 تے ماں پہ مک دے اتے ویر مرن کنڈ خالی پاپ مرے اے محمد بخشا اتے کون کرے رکھوالے باپ مرے سر ننگا ہوندا اتے ویر مرن ویڑا ویلا ماما باج محمد بخشا اتے مک جاندا اے میلا ماں
دل نرم غلابوں قد سین قبول جدائی پتران دے سب چھپاون سن سن کے ہر برائی مالو دولت پیش نہ کر دے کر لینے قبول گدائی آزم اوس کی جنت جانا جس ماں دی قدر نہ پائی انشاءاللہ بھائی عمران نال وعدہ رہا پھر انشاءاللہ حاضر ہو کے جب مکمل ماں دی شان جڑا عنوان بیان کیتا جائے گا وما علینا